اور میرے بھائیو تو عید نو سمجھو. آؤ میں اللہ دا قرآن اور پڑھا. رب دے قرآن نے نکھیڑے کیتے نے. سورہ کہف 15واں پارہ جو جمعۃ المبارک دے دن پڑھتے ہو سورہ کہف, اللہ فرماندے نے قل لو کان البحر مدادا لکلمات ربی ولو جئنا قل لو کان البحر مدادا لکلمات ربی لنفد البحر قبل ان تنفد کلمات ربی ولو جئنا بمثلہ مددا. فرمایا دنیا دے لوگو ایسے عظیم رب نو چھڑ کے غیراں دے در تے جانا ہے. لو کان البحر مدادا لکلمات ربی, اے سارا سمندر سیائیاں بن جائے, اے سارے درخت کلمہ بن جان تے رب دی توحید لکھی جائے, اللہ دی عظمت تے شان تے مقام, اللہ دی تعریف لکھی جائے, رب دی توحید لکھی جائے. ان تنفد کلمات ربی ولو جئنا بمثلہ مددا. اگر اس طرح دے اور سمندر آ جان, سارے سمندر جڑے سیائیاں بن جان, زمین اندر جتنے درخت کلمہ بن جان, درخت مک جائے, پانی مک جائے, رب دی عظمت رب دی توحید شان نہ مکے. ایڈے عظیم رب نو چھڈ کے غیراں تے دھکے کھا رہے, تینوں عقل مند کنے کہے؟ میرے بھائیو سمجھو نا مواحد دی عظمت کیا ہے. مواحد دی عظمت جیڑا مواحد بن جاندہ ہے, اللہ پاک نے انہاں نو تمغے بڑے عطا فرمائے نے. چلو میں سورہ یاسین دے اندروں سورہ یاسین دے ایک واقعہ سناواں. اے سورہ یاسین زبانی بھی پڑھ دے ہو, اس سورہ یاسین دی تلاوت بھی کر دے ہو, کدی غور دے کریا کر. اس سورہ دے اندر اللہ پاک نے ایک بڑا پیارا واقعہ بیان فرمایا ہے. بڑا پیارا مفسرین لکھ دے نے, انہاں دا نام حبیر نجار, حبیب نجار, اور انطاکیہ بستی ہے ملک شام دے اندر. اللہ پاک نے اس بستی دے وال 2 پیغمبر بھیجے. کنے؟ 2 پیغمبر. بستی والے انکار کر دیتا, بلکہ پیغمبران مارن لگ پے, قتل دے در پے ہو گئے. تو اس بستی دی ایک نکر تے ایک مواحد رہندا سی. سبحان اللہ. اور مواحد 21,000 تو پارا ہے ہوئے صحیح. اے بستی دے اندر ایک مواحد رہندا ہے. اے جدوں مواحد نے دیکھے, مواحد نے کہ میرے بستی والے نبیوں نو پریشان کر رہے نے, اے دوڑے نے انہاں نو سمجھان واسطے. اے جدوں مواحد بندہ دوڑے ہے انہاں نو روکن واسطے, اللہ پاک نے مواحد دی دوڑ نو بھی قرآن بنا دیتا ہے. جدو بندہ مواحد بن جائے, اللہ ایک ایک ادا اندی محفوظ کردا ہے. اے دوڑے ہے, قرآن کہہ رہے ہیں وجاء من اقصى المدینۃ رجل یسعی قال یا قوم اتبعوا المرسلین. اور میری قوم دے لوگو انہاں پیغمبراں دا کہنا منو, انہاں دی اتباع کرو. اے جڑے تواڈے کولوں کوئی اجر نہیں منگدے, اجر نہیں منگدے. تے جدو انہاں نے حبیب نجار رحمہ اللہ نے اللہ پاک دی توحید نو سمجھایا ہے, انہاں نو روکیا تے بستی والے نو غصہ چڑھ جاتا ہے. بستی والے نے پیغمبراں نو چھڈیا ہے تے رب والے نو پکڑ لیا ہے. اندے تے ظلم و زیادتی کر رہے نے, لیکن اے رب والا سمجھائی جا رہا ہے احسن طریقے نال. انداز کتنا پیارا ہے. وہ آندا ہے میری بستی والو تہاڈی عقل کتے گئی ہے, ذرا غور تے کرو نا. وما لی لا اعبد الذی فطرنی والیہ ترجعون. او مینوں کی بن گئے, اپنے آپ نو مخاطب کر رہے نے, مینوں کی بن گیا ہے کیا میں انہاں دی عبادت نہ کراں, اس رب دی عبادت نہ کراں. فطرنی, جس رب نے مینوں پیدا بھی کیتا ہے, والیہ ترجعون, تے اس رب والی میں لوٹنا ہے جن نے پیدا کیتا ہے, جن نے پیدا کیتا ہے. جبھی اودے اگے جھکانی ہے. اتخذ من دونہ آلیۃ یریدنی الرحمن بضر لا تغنی انی شفاعتہم شیئا ولا ینقذون. کیا پیارے انداز نہ سمجھا رہے نے. دیکھو نہ غور کرو, اگر نہ اگر رب العالمین مینوں پکڑ لین, اللہ پاک کسی مصیبت دے اندر مینوں مبتلا کر دین, تے مینوں اللہ تو علاوہ کوئی چھڑان والا نہیں. کیا ان دی عبادت نہ کراں, میں پھس جاواں کسی مصیبت اندر, تے جنہاں تسی من دے ہو او تانوں مصیبت اندر چھڑاندا نہیں. مصیبت اندر بھی نجات جے اکو دیندا ہے تے پھر اس رب دی عبادت کرنی چاہیے, غیر دی عبادت نہیں کرنی چاہیے.
سمجھائی جا رہے ہیں سمجھائی جا رہے ہیں آندے نے اگر میں اللہ نو چھڑ کے غیراں دی عبادت کرا انی اذل فی ضلال مبین پھر میں تے وعدے گمراہی اندر آ جاواں گا تے نال اپنی قوم نو کہندے نے او میری قوم دے واسیو سن لو مینوں ڈر تہاڈا نہیں مینوں خوف تہاڈا نہیں میں اے نہیں ڈراں گا کہ میں شہید کر دتا جاواں گا میرے تے ظلم ہوئے گا اور تسی پیغمبراں نو نہیں چھڈ رہے تے مینوں کیویں چھڈو گے لیکن سنو میں برملا اعلان کر رہا انی آمنت بربکم فاسمعون اور میری بستی دے باسیو میری قوم دے باسیو سن لو کنا دیاں کھڑکیاں کھول کے میں اپنے رب تے ایمان لے آیا وا جو دعوت پیغمبراں دی میں انہاں دی دعوت تے ایمان لے آیا وا سن لو ہن بستی والیاں نو چڑھ گسا گئے نہ اینا ظلم کیتا تفاسیر دے اندر لکھے اینا ظلم کیتا اینا ماریا پیڑ تے چڑھ گئے پیڑ دیاں انتریاں باہر نکل گئیاں اس دے باوجود مار دے جا رہے ہیں اس دے باوجود مار دے جا رہے ہیں تے کچھ رمک باقی نے کچھ رمک اے اللہ والا مواحد دے کچھ رمک باقی نے جڑا بندہ توحید تے ڈٹ جائے رب عظمت کیا دیندا ہے اہل توحید دی شان کی یہ مقام ہے اللہ پاک دی قدرت دا کیمرہ واہ میرے بندے تو توحید نو منن دی انتہا کر دیتی ہے پھر میں رب دی طرف موجاں لے لے میں رب دی طرف انعام لے لے قرآن اندر اللہ فرماندے نے قیل ادخل الجنہ قال یا لیت قومی یعلمون بما غفر لی ربی وجعلنی من المکرمین واحد حبیب نجار رحمہ اللہ اللہ پاک نے دنیا اندر ہی جنت چندہ گھر وہا چھڑیا ہے روح پرواز ہوئی نہیں رب نے جنت گھر وہا دیتا میرے بندیا تو توحید منن دا مزہ آ گیا ہے تو ڈٹ گیا توحید تے اپنی جان دا نظرانہ دے دیتا ہی جا میں رب تیری روح بعد چو نکالاں گا جنت چ تیرا محل میں پہلے وکھا دے اللہ اکبر کبیر اور مواحدو تانو مبارک ہوئے توحید والے تانو مبارک ہوئے اللہ پاک نے اہل توحید دی عظمت نو بیان کیتا ہے آؤ نا میں حدیث پڑھا مسلم کتاب الایمان دے اندر ان عثمان رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من مات وهو يعلم انه لا الہ الا اللہ دخل الجنہ میرے تواڈے مصطفی علیہ السلام نے فرمایا جناب عثمان رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی اے حدیثاں بھی سنو مسلم کتاب الایمان آقا علیہ السلام فرماندے نے من مات وهو يعلم انه لا الہ الا اللہ جڑا بندہ اس حالت اندر فوت ہویا ہے اونے اے پہچانے جانے ہے کہ اللہ تو علاوہ کوئی الہ نہیں یعنی موت تو ہتے آئی ہے اے مواحد رب نو الہ مندا ہے رب نو مشکل کشا مندا ہے رب نو حاجت روا مندا ہے اے عبادت رب دی کردا ہے جبیر رب پہ جھکاندا ہے نظر نیاز رب واسطے قولی فعلی مالی عبادت رب واسطے حاجات رب کے اے رب نو مشکل کشا تے حاجت روا مندا ہے آقا فرماندے نے وہو یعلم انه لا الہ الا اللہ دخل الجنہ میں محمد صلی اللہ علیہ وسلم کہہ رہے ہیں ہمارا رب دی جنت چ داخل ہوئے گا مواحد جنتی مواحد جنتی اور تد اسی کہہ رہے ہیں انشاءاللہ اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی رفاقت اندر جنت چ جانا ہے اسی رب دی توحید اندر بھی آنچ آنا گوارا نہیں کر دے تے سونے نبی دی رسالت دے اندر بدعات دی ملاوٹ نہیں کر دے کہو الحمدللہ تے جڑے ڈب کھڑبے نے انہاں نو اپنا محاسبہ کرنا چاہیے اے دنیا دی لذت تے دنیا دے چند ٹکیاں دی خاطر اپنی اگلی زندگی نو تباہ و برباد نہ کرو رب دی توحید نو سمجھو عقیدے نو سمجھو یہ کچھ نہیں جے کر دے اچھا گل مشہور نہیں اکثر جی جنہیں یاری دا دودھ نہ دیتا تو ان دی مجھ بیمار ہو جانی ہے تو جے اے گل سی پھر بھابیاں دی مجھاں دودھ نہ دیندیاں تے پھڑک جاندیاں یہ سب دھوکھا ہے سب